بارہ چمن سب زورات چمن اتو جنہ حق نو کر کے بیان دسیا او کربلا دے تپدے بیان کے ابن علی سلام دا شان دسیا پر اینجل آئیاں دی توڑ نبائی دیئے سید وار کے اکبر جوان دسیا وہ سردار باطل نہ ابرے عشر توڑی چڑھ کے نیزے تے پڑھی قرآن دسیا عرب دی شان سبحان اللہ پر جتھے مرسلان دا تاج دار آیا اور رحمتی عالمان داتا پکھیاں دا شافی شد رب دا یار آیا کمبلی اور مزمبل یاسین یاسا سونی ظلف واللیل سوار آیا اویا ختم سرداریاں سب کائنات دا جدو سردار آیا اور کمبلی والے محمد رسول واجوں نہ کوئی عرش تے جاتیاں پا سکدا او مارا کھا کے اپنے جسمیت دے نہیں کوئی نیک دعا فرما سکدا اپنے دشمنہ تھلے قربان جاوا نہیں کوئی اپنی چادر وچھا سکدا اویا ختم سردار نبوتاں سب ہن کوئی نواں محمد نہیں آ سکدا دوستو دو شیر پیر نیکال شاہ صاحب رحمت اللہ علیہ میرا خیال ہے مولانا صاحب نے نشید وقتیر کو لیا پتہ لگتا او دال دوتیاں نو کریں اور رہبان بھی پاک سوراج منیر بچھے دال دوتیاں نو کریں رہبان بھی پاک سوراج منیر بچھے او صدیق فاروق عثمان بچھے نبی پاک دے لاڈلے ویر بچھے مسموم شہید مغموم پیچھے مائی فاطمہ دے نیر بچھے او دے کے داد بے داد شاد رکھی عالم شاہ بغداد تے پیر پچھے تگین غم والے کولی لگ گیا لگا کالجیوں پار اللہ او کالی کوٹھڑی غم دی رات کالی رواں بیٹھے عاجز زاری اللہ ٹانکے رحم دے لاکے زخم سیڑے بیاہ بنت لنگاری اللہ او میلی پھٹ نہ چھٹ نہ جٹ لگے عالم درد تھی بہت چار اللہ میاں صاحب فرماندے نہیں نام کر بندیا میری
دنیا چار دیاڑے اتھا جوگی والی تیری آخری شیر نہ کر بندیاں میری نہ کر بندے نہ کر بندیاں او میری تو اے خاک دی تیری کوٹھیاں بنگلے سب رہ جانے جدو لکھن اکھ پیری تک روزہ محبوب تیرے دا جاوے جان سخالی اوے نصیب نبی دا کلمہ مو شہادت والی یار زندہ صحبت واقعی ماشاءاللہ ماشاءاللہ جزاک